الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وذرياته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قالوا اللهم إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. وما كان الله ليعذبهم وأنت فيهم. الآية. قال الله تبارك وتعالى في مقام آخر: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. سارے حضرات باواز بلند محبت نال ایک مرتبہ پھر بھی اپنے آقا دی ذات تے درود اور سلام پڑھو، کوئی زبان خاموش نہ رہے.
برادرانی اسلام، واجب الاحترام، خصوصاً بانیان محفل جناب محترم بھائی حافظ محمد کالو صاحب، جناب بھائی حافظ کوڑو صاحب اور آپ کے تمام برادران، اور اس مبارک محفل دے اندر بابرکت محفل دے اندر اس عظیم جلسہ دے اندر آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین، مومن مسلم اور مخلص بزرگوں اور نوجوان بھائیوں، یہ عاجز نے تمہارے سامنے اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب، لا شک لا ریب، بے عیب، بے مثل تے بے مثال کتاب، برہان الرشید، کتاب مبین، قرآن مجید، فرقان حمید دے نامے سپارے دے چوتھے پاہ دے وچوں ایک آیات مبارکہ دوں تھوڑا جیاں کچھ حصہ زیادہ تلاوت کیتے، اور 17ویں پارے دے دوجے پاہ وچوں بھی ایک مشہور اور معروف آیات مقصدی تلاوت کی تھی۔ دعا ہے کہ اللہ رب العالمین این عاجز کو حق سچ کلمات بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ کریم اس سب کو اعمال صالح کرن دی توفیق عطا فرمائے۔ سارے حضرات مل کے دل دی گہرائی دے نال دعا کرو، بانیان محفل نے جو اس سونے جلسے دا اہتمام کیتے، دوست احباباں کو اکٹھے کرن دا اہتمام کیتے، لنگر دا بھی اہتمام کیتے، اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت عزت دا ذکر سنن دی خاطر اس سونے جلسے دا اہتمام کیتے، خالق کائنات اپنے لطف و کرم دے نال اور سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے توفیل اس پورے پروگرام کو اپنی بارگاہ دے اندر قبول فرماویں، اور اس مدرسے کو تا قیامت دین متین دا مرکز بناویں۔ اس مدرسے دے اندر جتنے طلباء تعلیم حاصل کرنے پن، اللہ کریم سب کو بعمل حافظ قرآن اور بعمل عالم دین بناویں۔ ای عاجز تو پہلے فاضل نوجوان، فاضل جلیل، مبلغ اسلام، خطیب اسلام اپنے سونے انداز دے اندر، سحر انگیز آواز، سحر انگیز انداز دے اندر، عشق مصطفیٰ دے اندر غوطے لا لا کے قرآن اور احادیث کی روشنی دے اندر تساں دوستاں دے سامنے پھل پیش کیتے، تساں تمام دوستاں نے وصول کیتے۔ میں بھی جٹ جی آدمیاں، سادہ جی آدمیاں،
میرا بھی دل چاہتے کہ میں بھی اپنی بخشش کا ذریعہ سمجھ کے کچھ عرض کرا. جتنی دیر خالق کے کائنات نے علامن دی توفیق عطا فرمائی، اللہ دا قرآن اور سونے مدینے والے نبی دا فرمان پیش کر دے. اور این عاجز تو بعد محقق اہل سنت، سرمایہ اہل سنت، شیخ القرآن والتفسیر، مناظر اعظم جناب حضرت علامہ مولانا شوکت علی سیالوی صاحب دامت برکاتہم العالیہ، انہاں دا محققانہ، محدثانہ، عالمانہ خطاب سماعت فرمے سو. جو آیات مبارکہ میں تمہارے سامنے تلاوت کی تھی، سب تو پہلے اس آیات مبارکہ دا میں شان نزول عرض کرا کہ قرآن کریم دی اے آیات مبارکہ کیوں نازل تھی اور کیا واقعہ پیش آیا. کیونکہ قرآن کریم بغیر ضرورت دے نازل نہیں ہویا. جی میں صدے پاک محبوب کو زمین تے ضرورت پوندی گئی ہے، اویں اللہ کریم ارشد قرآن نازل فرمے دے گئے. 1 سال نہیں، 2 سال نہیں، 5 سال، 10 سال نہیں، خاتون جنت دے باپ دے، حسن و حسین دے نانے کریم دے، رازداں نبوت، رازداں رسالت، یار غار، یار مزار، سہرہ مصطفیٰ، جانشین مصطفیٰ، خلیفہ بلا فصل جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے داماد دے، امیر المومنین، امام المتقین، خلیفہ ثانی، جرنیل صحابہ، اسلام دی عزت، اسلام دی قوت، اسلام دی ریڑھ دی ہڈی جناب سیدنا حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے داماد دے، حضرت بی بی ام حکیم البیضہ انہاں دا ڈوترا، حضرت بی بی اروا دا لخت جگر، حضرت عفان دا بیٹا، حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالی عنہ دا سہرا، ام المومنین حضرت خدیجۃ الکبریٰ دے سکے بھانجے، حضرت ابو العاص دا سہرا، جناب ابو تراب اسد اللہ فاتح خیبر شیر خدا حیدر قرار خاتون جنت سرتاج، ولایت بادشاہ اخی رسول اللہ مولود کعبہ، جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے سہرے دے، نبیان دے نبی، رسولان دے رسول تے اولین تے آخرین دے سردار، سراپہ رحمت نبی، مجسمہ رحمت نبی، مقصود کائنات نبی، تمام کارخانہ کائناتی جد جان نبی، آمن دلال با کمال با جمال عربی لجپال، نبی کریم رعوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم دی ذات اقدس تے 23 سال قرآن نازل ہوئے. کتنا عرصہ صحیح؟ 23 سال قرآن نازل ہوئے. میں اپنی تقریر دے 2 حصے کرنے، عظمت قرآن اور حضور دی رحمت تے حضور دی وفات دا ذکر. جو آیات مبارکہ میں تمہیں سامنے پڑھیے، اس آیات مبارکہ دے اندر اللہ نے کافران دی جفات دا ذکر دسائے، سونے محبوب دی وفات دا ذکر فرمائے. کافران دی جفات دا ذکر کیتے، سونے محبوب دی وفات دا ذکر فرمائے. سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دے اندر تشریف فرما ہے، کعبے دے اندر تشریف فرما ہے. دل نہیں ٹھریا نا؟ اگر تو کو تھکاوٹ محسوس تھی دی تو بالکل چپ کر کے باو. اگر دل دے اندر عشق مصطفیٰ دی کوئی چڑک چمک دی ہوئے تو پھر زبان نال ادا اظہار کروا کو سبحان اللہ. حضور بیت اللہ دے اندر تشریف فرما ہے، کعبے دے اندر تشریف فرما ہے.
بلکہ میں اپنے ایمان دا اظہار کرا ایاں کو رحمت رحمت دے اندر برکت برکت دے اندر او لوگو کعبے دا کعبہ بھی کعبے دے اندر کعبے دا کعبہ بھی کعبے دے اندر کعبہ او ہے جے کو ساری دنیا جھوک کے سلام کرے سدا محبوب او ہے جے کو بیت اللہ بھی جھوک کے سلام کرے بیت اللہ دا ذکر آیا حضور کتنا تشریف فرما گن چوتھا سپارہ ہے پہلا رکوع ہے دل چاہندے سنا مچ ایویں نہیں تھوڑا جا اونچا آکھو فرمایا اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وهدى للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم. اپنی جوانی کو دیکھو میرے بڑھاپے کو دیکھو اللہ فرمائے بے شک میں اللہ دا پہلا کر جو لوگ واسطے ہدایت دا مرکز بڑھائیں تمام عالمین واسطے ہدایت دا مرکز بڑھائیں. اللہ فرمائے دیکھو تو صحیح ہندے وچ کیا ہے فیہ آیات بینات مقام ابراہیم ہندے اندر مقام ابراہیم ہے. فرمائے لوگوں جن دروازے تے ویسو بارو لکھیا کرو سی داخلہ ممنوع ہے اندر داخل نہیں میں تھی سکتے بغیر اجازت اندر نہیں میں آ سکتے کوئی آیا تو سزا پہ سی. اللہ فرمیندے او لوگ اندر دروازے جنہاں میرے دروازے دے اجڑے ہوئے آسن دا امن پاوے سے یہ قرآن ہے میرے آپ الفاظ نہیں. فرمایا بسم اللہ الرحمن الرحیم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. رب دے گھر وچ آ گیا امن پا گیا جڑا رب دے گھر وچ آ گیا بولو اے جڑا کعبہ ہے جڑا ایندے وچ آ گیا او دا امن پا گیا جڑا کعبے دا ہی کعبہ ہے تے اون قدماں وچ جڑا آ گیا بولو تے صحیح اے دا کعبہ ہے جڑا ایتھے آ گیا امن پا گیا جڑا کعبے دا کعبہ ہے جڑا آ گیا او دنیا چ کامیاب قبر چ کامیاب آخرت اندر بھی کامیاب ہے. سنو میرے بھائیو حضور تشریف فرما ہے اللہ دے گھر دا طواف کیتے نے طواف کرن دو بعد سونے محبوب مقام ابراہیم دے سامنے آپ نے چوکڑا مبارک بنائے اپنی سرائکی زبان چاکاں پلتھی مبارک بنائیے تے سونے پاک نبی نگاہ نبوت دے نال بیت اللہ شریف کو دیتے بیٹھے بیت اللہ شریف کو دیتے بیٹھے. آون والی ایک پارٹی آئی آیات شان نزول سے نہ پیا آمن والی ایک پارٹی آئی آمن والی ایک جماعت آئی آمن والا گروہ آیا. کون آمن والے وفادار نہیں آمن والے سجن نہیں آمن والے کون آمن والے عاشق رسول نہیں آمن والے رب دی وحدانیت منکر سونے محبوب دی نبوت دے رسالت دے منکر کافر پہ آنن کافر پلید پہ آنن کی تھا
پاک گھر دے اندر پیانے سونے پاک نبی بھی بیت اللہ دے اندر تشریف فرمائے کافر آئے کافر اندر داخل ہو گئے کی تھا کعبے دے اندر آئے آندیاں ہویا ایویں کعبے دا غلاف پکڑ گئی دے رب رسول دے دشمنہ نے اللہ دے گھر دے غلاف پکڑ گئی دے نے رب دے گھر دے غلاف کو پکڑ کے لپٹ گئے رومنا شروع کر دیتوں نے کوئی اونچی آواز دے نہ روندے کوئی ہولے ہولے روندے کوئی ڈسکیاں مار کے روندے کوئی وین کر کر کے روندے اگلے جملے دے غور فرماؤ ایڈو رحمت والے پاک نبی تشریف فرمائن ایڈو کونن اللہ دے محبوب دے دشمنن جو ہی سونے پاک نبی دے نبوت والے مکھڑے دے انہا ظالمہ دی دید گئی ہے آقا دے نبوت والے چہرے کوئی کوڑی آنکھ دے نال دے دل متھے وچ تریڈی پا کے دے دن عاشقوں اللہ واسطے غور فرماؤ قرآن پڑھنا چاہنا کافرہ نے بے ادبہ نے گستاخہ نے اللہ دے حبیب دے نبوت والے مکھڑے کو دٹھے ایمیں متھے میں جو تریڈی پاتی ہے نے گھور گھور کے دے دن اللہ دی قسم جا کے پیادہ قرآن ہے جائیں سونے پاک نبی کو ٹیڑھی آنکھنا دٹھا یا اون دور دے اندر یا اج دے دور دے اندر یا آمن والے وقت دے اندر جائیں بھی سونے پاک نبی دے نبوت والے مکھڑے کو کوڑی اکھ نال دٹھا یا آقا دا ذکر پیا تھیندا حضور دی نبوت دے رسالت دا ذکر سن کے حضور دی نورانیت دا ذکر سن کے حضور دے علوم دا ذکر سن کے حضور دی عزت دے عظمت دا ذکر سن کے آقا دے کمالات دا ذکر سن کے آقا دی شان دا ذکر سن کے آقا دی رفعت دا ذکر سن کے آقا دی ختم نبوت دا ذکر سن کے تے ایویں متھے وچ تریڈی پاوے منہ کڑھا ونجے اللہ دے قرآن کو پوچھ دے اللہ دا قرآن تو دسا انہاں دے متعلق رب نے کیڑا فیصلہ کیتے بھائیوں اللہ واسطے ذرا غور فرماؤ خدا دی قسم جا کے پیادا جڑے دور دے اندر چاہے ماضی دا دور ہے چاہے حال دا دور ہے یا مستقبل آمن والے وقت دے اندر جے بھی آقا دا ذکر سن کے منہ کڑھایا یا ہوں دور دے اندر آقا دے نبوت والے مکھڑے کو دٹھا تے اکھاں دے جناب پہلا پھیر گیا متھے میں تریڈی پا گئی خالق کائنات نے فرمایا جے کر ہی حالت دے اندر اے مر گئے اے کافر کفر دی حالت دے اندر مر گئے تے جڑا کافر مر ونجے ساری دنیا جہان دے انسان نہیں 14 طبقاں دی کائنات دی مخلوق رل کے دعا دے ہاتھ اٹھاویں اللہ سیاں ایکو بخش دے اللہ فرمیندے بخشن دا پروردگار اپنی رحمت دی ایک گنی وی نہ دیواں جڑی اے اکھ دے اندر چا پاوے قرآن پڑھا ذرا سنو عزت مصطفیٰ جائے سونے پاک نبی دا ذکر سن کے منہ کڑھایا یا آقا دے موجودگی دے اندر آقا دے نبوت والے مکھڑے دا زیارت نہ بلکہ ایویں دے دیاں دے کوڑی اکھ نال قرآن کیا فرمیندے میرے آپ الفاظ نہیں امیر و غریب قرآن سنو کیا فرمایا الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين ایمان
ایمان والوں ذرا سنو، اللہ فرمائے بے شک جو لوگ منکر ایمان دی حالت وچ نہیں منکر اللہ دی وحدانیت دے منکر سونے پاک محبوب دی نبوت دے رسالت دے کمال دے جمال دے سیرت دے صورت دے علم دے مقام دے درجات دے تقدس دے عظمت دے عزت دے رفعت دے جڑے دشمن ہی حالت دے اندر مر گئے قسم رب ذوالجلال دی اللہ دا قرآن نہ دے اللہ ایک کڑی رحمت نہ بھیجے سے اللہ کیا بھیجے سی قرآن نہ دے اولئک علیہم لعنت اللہ فرمایا انہاں تے اللہ دی لعنت آمنی ہے اللہ دی پھٹکار آمنی ہے اللہ پاک سے فرشتوں دی لعنت فرمایا نہیں نہیں میں اللہ دی بھی لعنت ہے والملائکۃ اللہ دے سارے فرشتوں دی بھی لعنت ہے والناس اجمعین خدا دی جتنی مخلوق ہے چاہے وہ سمندراں دے اندر رہن والی ہے چاہے وہ زمین دے اوتے ٹرن والی ہے چاہے وہ زمین و آسمان دے درمیان اڈن والی ہے کثیف مخلوق ہے تے بھاویں لطیف مخلوق ہے نظر آمن والی مخلوق ہے تے بھاویں نظر نہ آمن والی مخلوق ہے خود خالق کائنات نے فرمایا اجمعین ساری دے ساری مخلوق دی ہی ظالم دوتے لعنت پہ بسدی ہے ان دوتے لعنت پہ بھیجن جنہ آقا دے نبوت والے مکھڑے کو کوڑی اکھنال دٹھا منہ پھیر گئے آقا دی نبوت دے رسالت دے ایمان نہ کہنا ہے اللہ دی قسم قرآن دے ایک نیوار نہیں ڈوڑی مارا نہیں سال دے 6 مہینے نہیں فرمایا خالدین فیہا ابدا خالدین خلد کلوے خلد مانا ہمیشہ ہمیشہ واسطے انہاں دے تے لعنت پہ مسدی ہے لگا سنو سنو اے دا او رخ ہے جنہ اللہ دے محبوب دے نبوت والے مکھڑے کو مکھڑے دا دیدار نہیں کیتا بلکہ دیکھ دے منہ کڑھاوے نہیں آؤ قرآن دے کلو پوچھ دیا ہے اللہ دا قرآن جڑے آقا دا ہر ویلے دیدار کریں دین انہاں دا کیا مقام ہے سادے الفاظ دے سکھے الفاظ کافر نبی صحیح کو ڈہ دے صحابہ حضور کو ڈہ دے کہنا کافر نبی صحیح کو ڈہ دے صحابہ حضور کو ڈہ دے نہان عجیب گالے بھائی ڈہ دے نہان دے اکھی نوٹی بدر آنے نہیں سنو کافر ڈہ دے حضور دا ہر صحابی ہر ویلے آقا دا دیدار کریں دے آقا دی زیارت کریں دے آقا دی زیارت کریں دے سوال پیدا تھی دے صحیح اچھا میں تو کلو پوچھتا نماز فرض کرن تھائیے معراج والی رات بولو چاہ معراج والی رات تھائیے نا نماز یا فرض نہ تھائیے صحابہ ہندو پہلے کیڑی عبادت کریں دے نبی دے غلاموں در سنو نماز دا فرض نہ تھائیے صحابہ ہندو پہلے کیڑی عبادت کریں دے صحابہ دی عبادت ہوں گی آقا دے قدمہ وچ بہ کے نا حضور دے نبوت والے مکھڑے دا دیدار کریں دے زیارت کریں دے چوکھی وڈی عبادت ہے آقا دا دیدار کرنا آقا دی زیارت کرنا چوکھی وڈی عبادت ہے دنیا جہان دے جتنے عبادات ہیں سب ایک پاس ہے لیکن حضور دے نبوت والے مکھڑے دا ایمان دی حالت نال دیدار کرنا جڑی اللہ عبادت اجر عطا فرمینن مقام عطا فرمینن ساری دنیا جہان تے ولی تے کتب تے غوث تے ابدال کٹھے تھی ونجن جے آقا دا ایمان دی حالت نال دیدار کیتے پھر ایمان دی حالت نال دنیا دے ٹر گئے اون دے مقام دے شان دا مقابلہ نہیں کر سکتے جنہاں آقا دی زیارت کی رب انہاں کو کیا دے سی اللہ فرمائے دے انعام دے سن جزا دے سن بدلہ دے سن کائیں آنکھیں قرآن دسیں دے سناواں یہ میں نہیں ذرا تھوڑا جہاں اللہ دے سن ہاں پتہ تے لگے نا اللہ دے فرشتے بھی گواہ تھی وجن کے نبی دے غلام علیہ دے بیٹھنا کو سبحان اللہ
فرمایا بسم اللہ الرحمن الرحیم جزاؤہم عند ربهم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا. بکرا ڈیسا جنت عدن ڈیسا جڑی جنت اندر باغات نے کھیر دے نہرا ماکھی دے نہرا شرابت طہورت دے نہرا ٹھنڈے پانی دے نہرا پیا چل دین. اللہ سیاں ایڈا وڈا انعام کیوں پیا دینے؟ فرمایا میرے آقا دے قدم وچ بیٹھ کے نہ میرے محبوب دے دیدار کرن اولے گولے تھیندے ہیں. اس طرح کی لفظ ہے اولے گولے تھیندن تھر تھر ویندن لو لو ٹھر دیا نے جگر ٹھردا نے کلیجہ ٹھر دیاں. جب میرے آقا دا دیدار کرے نند میرے محبوب انہاں کو دیکھ کے خوش تھی کہ مسکران دے ہن. میرا محبوب انہاں کو دیکھ کے خوش تھے میں خدا انہوں تے راضی ہو گیا. رضی اللہ عنہم میرا انہوں تے راضی ہو گیا. تے میرے محبوب دے اتنے وفادار غلام اے بھی رب رسول دے راضی ہیں. سمجھائی مارکا ایویں کافر دا خلاف پکڑے کافراں نے. ہن کافراں دی جفا کو دیکھو سونے دی وفا کو دیکھو. ایمان والوں ذرا سنو کافر اینی میں کعبے دا غلام پکڑے نے. کعبے دا غلام پکڑ کے آکھیا کیا نے رب کلو منگنا شروع کیتے نے. کیا کھڑے منگ دے اللہ کلو رحمت نہیں منگ دے کھڑے اللہ کلو برکت نہیں منگ دے کھڑے رب کلو ہدایت نہیں منگ دے کھڑے خالق کائنات کلو ایمان والی دولت نہیں منگ دے کھڑے. رب کلو کیا منگے نے میں نے سیندا خود اللہ قرآن جڑا سائے کافراں دی زبان دو چڑے الفاظ نکلے اللہ نے قرآن چھوڑے سا دیتے. میرے پاک نبی دے دشمن اللہ دی وحدانیت دے منکر اللہ کلو آکے کعبے دا خلاف پکڑ کے منگیا کیا ہے نے قرآن ہے. لوگوں ذرا سن گنو کیا فرمایا وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِن كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. ذرا سنو مانا سنو. وَإِذْ قَالَ اے کلام اللہ دا ہے اگلا قول کافران دا ہے. وَإِذْ قَالَ اللہ فرمائے جڑا ویلے علیندیان جڑا ویلے بلندیان کہنے نال آدن قَالُوا اللَّهُمَّ آدھیان اے اللہ کان کھڑے سدین کافر دے بیمان کھڑے سدین قَالُوا اللَّهُمَّ اپنی زبان نل علا کیا دن اے اللہ ان کان ھذا هو الحق من عندک آدن اللہ جکر اے محمد کریم دے نزدیک حق ہے. ای نبی دی نبوت دے رسالت دے کمال دے جمال دے سیرت دے صورت علم دے مقام دے درجات دے تقدس دے عظمت دے عزت دے رفعت حق ہے. اللہ جڑا قرآن اے پڑھ دے جڑا کلام پڑھ دے اگر اے بھی حق ہے کافر اللہ والوی اسان نہیں منے دے نہ کلام کو منے دے آئے نہ پڑھن والے کو منے دے آئے. اللہ ای نبی کلو ای نبی دے منن کلو ای قرآن دے منن کلو تا کافر منگے کیا آدن فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ. کافر ادن اللہ آسمان تو پتھران دا می وسا دے پتھران دی بارش برسا دے اللہ سا کو تباہ کر دے برباد کر دے ہلاک کر دے. ابھی اتنا بھی عذاب علیم ربا سا کو دردناک عذاب وچ مبتلا کر دے. کافر اللہ کلو قہر کھڑے مگدل رب دا غضب کھڑے مگدل پتھران دا می کھڑے مگدل پتھران دی بارش کھڑے مگدل. ادن اللہ اے نبی اگر تیرے نزدیک حق ہے نہ ای
نبی کو منے نے نہ قرآن کو منے نے ای نبی دے قرآن دے منن کو آسمان دو پتھراں دا می وسا دے اے برداشت ہے کلمہ نہیں سے پڑھ دے او لوگو سنو انہوں میرے پاک نبی دے نبوت والے اکھاں مبارکاں جو آنسو آ گئے سونے پاک نبی کہیں ویلے کافر دے منہ کو دے دل کہیں ویلے آسمان والے پس نگاہ نبوت اٹھا کے دے دل سونے پاک نبی دے نبوت والے اکھاں مبارکاں جو آنسو دی براس برسات چالو ہو گئی ہے جنہیں تسبیح دا دھاگا ٹوٹ پوے موتی واری واری نال کردے پہ اونل حضور دے نبوت والے کھانگ مبارکہ وچوں نور دے موتی پہ گردے کافرہ دل فامدر علینا حجارہ اللہ آسمان دو پتھران دا می بسا تیرے میرے پاک نبی رو کے فرمنا دن اللہ نا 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 اللہ انہ دی نہ من میں سونے نبی دی من ربا جڑا کچھ اے منگ دن او نہ دے جڑا کچھ میں تیرا کریم نبی منگا او عطا فرما سجنوں ذرا سنو کافران دی جفا کو دیکھو سونے پاک نبی دی وفا کو دیکھو کافر دا اللہ کریم کلو پتھرہ دا می کھڑے منگ دل سونے پاک نبی فرمے اللہ نا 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 بھیج میرا مولا نی منے دے نا منن ربا انہوں دے پتھرہ دا می نہ وسا ربا انہوں دے آمن والے نسلہ میں جو کوئی ایماندار بن پوسی کوئی دے گوہے کو منن والا میں نبی کو برحق منن والا بن پوسی خدا دی قسم کافر عذاب منگ دل سونے پاک نبی ہدایت دی دعا پہ منگ دل اللہ نی منے دے نہ منن انہاں دی آمن والی اولاد کوئی ایماندار بن پوسی انہوں محبوب رنن خالق کائنات نے فرمایا جبرائیل جی رب جلیل جلدی کر دے نلا قرآن بھی کھن ون میں رب دا سلام بھی کھن ون میرے محبوب دی خدمت جار ون کر سونے اللہ کریم فرمندن یار نہ رو نہ رو جی میں فرمندے ویسا میں خدا اوے کرے نہ ویسا لوگوں اللہ دی قسم قرآن ہے میں نے اپنے الفاظ نہیں کلام آئے اللہ دا قرآن ہے کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما كان الله ليعذبهم فیہم اللہ فرمایا سونیا میں اللہ عذاب نہیں بھیجیندا میں اللہ انہاں دے پتھراں دا می نہیں وسیندا ربا کیوں نے پتھراں دا می بھیجیندا اے تے منگ دین اللہ فرماندے نا نا میں نہیں بھیجیندا ربا مکے دے سردار مکے دے قریشین مکے دے نواب حسن و جمال دے مالک نقشنین سونے نے اچھے لمبے جوان ربا تے ہوں عذاب نے بھیجین اللہ فرماندے نا نا انہاں دے حسن کو نہیں نٹھا انہاں دے نقش و نین کو نہیں نٹھا انہاں دے گمے دے قبیلے کو نہیں نٹھا انہاں دا منہ نہیں منہ والے دا منہ انہاں دا منہ نہیں منہ والے دا منہ ہے فرمایا وَأَنْتَ فِيهِمْ آپ جو ہنا دے وچ موجود ہے سونے میں عذاب بھیجا گل ٹھاندی نہیں اور جماعت اہل سنت غیور نوجوانوں بزرگوں سنو میں تو آپ کو جج بننا فیصلہ تسا کرو جی میں کافر آکیا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ اللہ آسمان تو پتھراں دا میم اسا حضور ایو کچھ فرماندے چاہ آمین سیانے بندے بیٹھے ہو تھوڑا جہاں پہ عقل کو استعمال کرو اللہ دے محبوب فرمانے نے چاہ مولا جڑا کچھ منگ دے دے چاہ کشہ بچ دی آئی سب تباہ تے برباد تھی وجنا اگر کافر بھی اللہ دے قہر دے غضب کو بچن تے سونے پاک نبی دے وجود مقدس صدقے بچن حضور دی رحمت دے صدقے بچن ایمان والو آج بھی دنیا قائم ہے دنیا دے رحمت امین پہ واسطے دے ایک گنبد خضرا والے محبوب دے صدقے قرآن دی تاریخ تا پڑھ کے دیکھو قرآن دی تاریخ تا پڑھ کے دیکھو قرآن دی تاریخ جڑی قرآن نے تاریخ بیان کی دی ہے یہ مختصر سناواں چاہ
ایمانو والا ذرا سنو، حضرت نوح علیہ السلام دی قوم کو دیکھو، اللہ دے پاک نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی، نتیجہ کیا نکلا؟ 950 سال دے عرصے دے اندر 80 مسلمان سارے بنے، 80 مسلمان، 80 بندہ ایمان کہنا ہے۔ 950 سال دی محنت، 950 سال دی تبلیغ ہے، نتیجہ کیا نکلا؟ سوائے 80 بندہ دے بیا کوئی ایمان نہیں کہنا آیا۔ لوگوں قوم نے ظلم دی انتہا کر چھوڑی۔ اللہ دا قرآن فرمیندے حضرت نوح علیہ السلام نے فرمایا میرا مولا 950 سال عرصہ گزر گئے، قوم اوے ٹیڑھی دے ٹیڑھی رہ گئی ہے، قوم دا اپنے اولاد دا کوئی وصیت پہ کرے مل کے ہن تساں اینا کلمہ نہ پڑھا ہے۔ قرآن دے اللہ دے نبی فرمایا رب لا تذر علی الارض من الکافرین دیارا، سب تباہ برباد ہو گئے۔ لوگوں اللہ واسطے ذرا غور فرمائے سو، جتنے نبیاں دے قوم نے بدفعلا کیتا، کہیں دوتے پتھراں دمی آیا، کہیں کو اللہ نے زمین دو چاہتا آسمان دے نار لا کے مار دیتا، کہیں دے شکلیں تبدیل ہو گیا۔ اور لوگوں سنو اللہ دی قسم اج کیا وجہ ہے؟ لوگوں اذان ملدی پئی ہے، اذان بھی سندے بیٹھے ہیں لیکن نماز نہیں پڑھی، اذان بھی سندے بیٹھے ہیں تاش بھی کھیلتے بیٹھے ہیں، اذان بھی سندے بیٹھے ہیں جوا بھی کھیلتے بیٹھے ہیں، کنجرا دے گانے بھی سنتے بیٹھے ہیں لیکن چہرہ تبدیل نہیں ہویا۔ ماں دی توہین کی دیئے، باپ دی توہین کی دیئے، چہرہ تبدیل نہیں ہویا۔ ناجائز قتل و غارت دا بازار گرم کی دے، چہرہ تبدیل نہیں ہویا۔ سود دے کاروبار کی دن چہرہ تبدیل نہیں ہویا۔ زنا کی دے چہرہ تبدیل نہیں ہویا۔ او یتیمہ دے بیوہ دا مال کھا گیا ہے ول بھی چہرہ تبدیل نہیں ہویا۔ اتنے برے کم کرنے دے باوجود چہرہ جو چمکدا کھڑے، اے کہیں عالم دا کمال نہیں، کہیں دی عبادت دا کمال نہیں۔ اللہ دی قسم جا کے پیادا اگر ایک کمال ہے تو مدینے والے نبی دی دعا دا کمال ہے، حضور دی رحمت دا صدقہ۔ قرآن یہ کیا فرمایا؟ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً میں محبوب ہے کہ جہان دو جہان تمام جہان واسطے سراپائے رحمت نبی بنا کے بھیجم، مجسمہ رحمت نبی بنا کے بھیجم۔ اور لوگوں جتنے نبی آئے اپنی اپنے امت واسطے رحمتاں دے جھولیاں کھن کے آئے، بلا تو دے دے میرے پاک نبی دی واری آئی، حضور امت واسطے رحمت کھن کے نہیں آئے بلکہ سراپائے رحمت نبی بن کے آئے۔ مجھے نہ دیو حضرت تشریف فرما ہے، اللہ دے گھر دے اندر تشریف فرما ہے۔ آپ نماز پڑھتے پہ جو ہی آپ تشریف گھنا سن میں اپنی گفتگو ختم کر دے سا، لیکن انہوں نے آمن تک میں سٹیج کو خالی نہیں کرنا چاہتا۔ کیا خیال ہے بھائی؟ اور جہاں لاؤ جڑے رب رسول دے دشمن ہیں وہ ممتاز قادری دے دشمن نہیں، اللہ دے حبیب دے دشمن ہیں۔ جڑے اللہ دے حبیب دے دشمن ہیں سب کو آکھن ضرورت ہے کہ رب نام گال ہے، وہ تو گل گئی سیانے بندے بیٹھے ہو، وہ تو گل گئے۔ نبی دے دشمن واسطے کوئی دعا منگنی پوندی کہ رب کو گال ہے، وہ پہلے گلیا برباد ہیں کہ نبی دے اللہ دے رسول دے احکامات کو کالا قانون آکھے، کائنات ایو جی ابی بدترین کافر کوئی نظر آندے، وہ تو اوے برباد تھی گئے۔ جڑے عاشق رسول ہیں خدا انہوں کو عزت عطا فرمیندے، جڑا کچھ میں ادے وقت لاونے اوج دیر حضور دی تعریف نہ کر کے بولو تو صحیح یار۔ سبحان اللہ۔ ابو جہل بے ایمان ہے کافر، جان دو نا ساری دنیا اجلاس سجس آخس میرا کام کرو
خصوصی میٹنگ ہے انہوں نے کام دا دسا اپنا انہوں نے کرو دا دسے نا نہ کرو دا بل چپ چنگی ہے وہ دسے سے نہ پتہ ہی لگتے اٹھو سار پیسے کوئی غیر دا کہہ نہیں کوئی نبی دا غلام دا کہہ نہیں وہ دے نزدیک دیکھتے تم نے سارے اپنے تبلے ماسٹر بیٹھے سب دے سب اخلاق کا کام یہ مسلمانہ دے نبی دا قتل اللہ یعذ باللہ جڑا قتل کر سیو کو انعام دے سان 100 اٹھ سرخ رنگ دا دولت دے نال لگیا ہوا کوئی ہے تو دے وچوں سب دے بوتھا نے جھکیاں تھی گئے اب اچھ جوان بیٹھا چڑھتی جوانی والا ادا نام ہے فضالہ آخر لگا اگر یہ کام میں کراں میں کوئی نام ملے سے ہاں دے سا کہ تو نہ ہی دے میں تیرے کو لڑن جو کہ کہہ نہیں ادھے ورنہ کو لا تو ذا دی قسم دے اپنے خدا ماں دی قسم دے انعام دے سا یہ کیا چاہے کم میں کرے مختصر پیا کرے نا اور کرائے دا قاتل ٹورے بولو تو صحیح ہے ایڈو قاتل ٹورے ایڈو رب دی رحمت جوش ہو چاہیے رب دی رحمت دی سلیں دی کھڑی ہے آدھا صحیح خدا قاتل بن کے پیانے جے کہ نبی دا غلام بنا کے نہ ٹھوڑا گل مک گئی آدھا صحیح نا خنجر خرید کی تیس زار خرید کی تیس گھر وچ خنجر گرم کی تیس زہر نر پان زہریلا بنائے سی ہن چاہ کے ٹرے حرم دے اندر تشریف گھینا ہے حرم دے اندر کافر آئے اللہ یا کافر آئے اللہ دے محبوب تشریف فرماہن اللہ دے گھر دا طواف پہ کریں یہ فضالہ قریب ہے نا کہ حضور نے طواف کو روک کے مندر آپ یہ لٹھے فرمائے نے فضالہ مسکرا کے فرمائے کی میں آئے جاگ دے ہو اگر تو سننا بولے ہے نا تو اثر تک تکلہ میں آپ یا ویسا حضرت نال میری آن بار کے نہیں بڑی ہوئی ہے سارے سردار اگر آپ اتنے تشریف نہ گھنا میں نہ تو میں تعریف کرا لیکن آپ تشریف گھنے منہ دے تعریف کرنا گناہ ہے نبی سے فرمایا جب منہ دے تعریف کرے مٹی چاک منہ دے مارو لیکن آنکھن ضرورت نہیں اتنے کہ میں دعا کرنا تو آمین آنکھو چاہ اللہ تعالیٰ نوجوان کو زمینی آسمانی مصیبتوں تو محفوظ رکھے انسانی شر حیوانی شر جنن دے شر حاسدین دے حسد دے منافقین دے نفاق تو محفوظ رکھے اللہ علامہ صاحب دے قدم قدم دے رحمت دا نزول فرماوے آمین آنکھو جو چی واز نال سنو دے ہو یا بس کرا چید آئی دیکھو ہون تو کو نظر نہیں آتے دیکھو ذرا میرے علیہ پاس ہو ایمانو اللہ ذرا سنو اے کرائے دا قاتل بیت اللہ دے اندر آئے کافر دی جفا کو دیکھ سونے محبوب دی وفا کو دیکھ حضور دی رحمت کو دیکھ آئے بیت اللہ دے اندر اللہ دے محبوب جواب پہ فرمینے آتی نبوت والی زبان دے طلبی ہے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک الملک لا شریک لک حضور اللہ دی تعریف کرے دیان اللہ میں حاضرہ اللہ میں حاضرہ تیرا کوئی شریک نہیں تیرا کوئی بھائی وال نہیں مسلمانوں عمل والا جوان ابش نوجوان ہے چڑھتے جوانی دا مالک ہے کرائے دا قاتل بن کے آنا پہ خنجر لکائی آندے جو ہی سونے پاک نبی دے قریب آئے سونے پاک نبی طواف روک گئے آپ اون کافر فضالہ دے سامنے کھڑے ہو کے فرمانے او فضالہ لکدا کیوں ودے آمن دا حال سنا کی میں آئے آمن دا حال سنا کی میں آئے مکر گیا صحیح اللہ دے گھر دی زیارت واسطے فرمائے
کرتے کون کہنے سونے پاک نبی والطواف دے چکر کو مکمل فرمائے حضور نے بیت اللہ دے طواف دا دوجا چکر شروع کیتے جو ہی حتیم دے قریب پہنچے اے فضالہ وقت سونے پاک نبی دے قریب ٹھیک ہے خنجر دے ہاتھ رکھیں دے ارادہ کریں دے خنجر کٹھاں دے اللہ دے محبوب دے نعوذ باللہ وار کراں اجن خنجر دے ہاتھ نہیں پہنچا سونے پاک نبی نے اپنا نبوت والا مکھڑا مبارک پھیر کے مسکرا کے فرمانے او فضالہ پہلے پوچھیں چپ کر گئے حال سنا کیویں آئے قربان ونجویا کدی عظمت کیویں آئے دوجی مرتبہ گل لکا گیا سونے بیت اللہ دے طواف واسطے حضور فرمایا جا سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے ویلے بیت اللہ دا طواف دا دوجا چکر مکمل فرمائے حضور تریجے چکر مبارک دے تشریف کی دیاں لے اے فضالہ ہن ارادہ کیتیاں دے نال لگداں دے پتہ لگویں دے ہووے دا ہن پر کلو کھڑ گئی میں مار دے ماں تاکہ میں امتیاز میں انعام دے گھنن دا مستحق جو بن ونجا لوگوں جڑے ویلے فضالہ دور بدا ایویں خنجر دے ہاتھ رکھیں دے کہ میں مارا اللہ دے پاک نبی رک گئے مسکرا پہ دنیا جہان دی مخلوق مسکرا وے منہ چوں لبا کر دل جنا زہرا دا ابا مسکرا وے منہ چوں نور دیاں لاٹا نکل دیاں ادھر دی شیشی ہوے ڈھکنا کھولو خوشبو ادھر دیاں ہوئیاں کیوں وچ جو ادھر ہے کستوری دی شیشی ہوے ڈھکنا کھولو خوشبو کستوری دی آمنی ہے کیوں وچ جو کستوری ہے او ایمان والو تھوڑا جیاں عقل دا استعمال کرو آخر محبوب جو مسکرانن تے منہ چوں نور نکل دے مننا پوسی نور وچوں نور نکل یارو میرے اپنے الفاظ نہیں اللہ دا قرآن ہے 6واں سپارہ ہے دا اتو دا آڈر ہے کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور کتاب مبین اللہ فرمائے قد یقیناً کوئی شک نہیں آئین تو آدھے اندر تشریف گھنن تو آدھے اندر غور فرمائے سو تشریف گھن آئین تو آدھے اندر کتھو آئین من اللہ دے کلو آئین او میرے بھائیو جکر محسوس نہ کرو تو ہن رہ سکتا نہیں قرآن کلو پوچھ دے آئے قرآن اے دسا جڑا اللہ کلو آئے سونا او کی ہو جیا آئے کیا سادی کار آئے کیا سادے ورگ آئے کیا سادی کار کھامن تے پیمن والا آئے سادے جی آئے اللہ فرمائے خبردار خبردار چاہے بھی سونے پاک نبی کو اپنے جی آکھن دا پرے دی گال ہے اپنے جی تصور جا کیتا فرشتہ کروں کا بلج متھان نہ کٹوا مطلب کو رب محمد قرآن دے ای وجہ سونا نہ پہلے ہاں نہ کوئی ہے نہ کوئی ہو سکتے میرے الفاظ نہیں مجھے تھی منڈی ضرورت نہیں اللہ دا قرآن اعلان پیا کریں دے اللہ فرمائے سونا جڑا مقام تے کو عطا فرمائے سونا اندہ کوئی مقام دا کوئی مقابلہ کر سکتا نہیں کیا فرمائے بسم اللہ الرحمن الرحیم والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون رب قسمت چاہ چاہ کے فرمائے سنیا جی میں کافر تو اگوا دیکھیں آپ کوئی بھی مجنون کہنی وے میں اللہ جگہ تو کو مقام دے شان عطا فرمائے غیر ممنون تو مقام تک کوئی پہنچ سکتا نہیں کیوں
ای گلوں ورفعنا لک ذکرک، میں رب تہاڈا ذکر تہاڈی ذات واسطے اتنا بلند کیتے، اتنا بلند کیتے کہ کائنات تک ختم ہو سکدن اور ہو ویسن۔ سونیا میرا آپ شرطی پیا دینا، میرا آپ گارنٹی پیا دینا کائنات تک ختم ہو ویسن، لیکن وللآخرۃ خیر لک من الاولی، ہر آمن والی دیوار کو اگلی دیوار تیرا ذکر ودھنے کھٹنا نہیں۔ تھکاوٹ محسوس نہ تھی ہوئے دے آپ سبحان اللہ۔ ارادہ کیتے سلو یوں چھوڑ کام اچھا مارا۔ سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم رک گئے، مدنی سرکار مسکرا پہ، سونے نبی مسکرائے، فرمانے دیکھو میرے لئے بدے فضالہ ایمیں کھچا کے فرمانے میں اللہ دا نبی تیرے کو پشداریاں تین دا نہیں نسایا، تو چپ رہے ہوں میں اللہ دا حبیب آپ دسینا کہ تو کیڑے ارادے نال آئے۔ نکاح کر نبوت تو قربان بنیا، آقا دے علوم تو قربان بنیا، حضور دے علم غیب تو قربان بنیا۔ سنو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او فضالہ ویلے کو یاد کر جدن تو ہاڈے لیڈر عمر بن حشام نے اجلاس سدیا، میں نبی دے قتل دا انہیں پروگرام بنایا، انعام مقرر کیتا، سب انکار کر گئے، تے حامی بھر گئی دی، انہیں لات عزا دی قسم چاہ کے دے نال وعدہ کیتے، 100 اٹھ سرخ رنگ دا دولت نال لگیا ہویا نیسا ولدو چلے مکہ دے بازار دے اندر گئے، خنجر خرید کیتے، ظاہر خرید کر کی دیئے، گھر دے اندر اگ بالی خنجر گرم کریں دا ہمیں اڈو زہر دی پال لینا ہمیں، خنجر گرم کریں دا رہ گئے جنہ خنجر زہر علودہ ہو گئے، ولو خنجر کو چاہ کے ہن میں نبی کو قتل کرن کیتے آئے، آج کا تیرے اندر ہمت ہے قوت ہے، میں اللہ دا نبی موجود قتل کر کے دکھال۔ اللہ کو ذرا غور نہ سنو، حضور ہی نہیں فرمایا میرا ابو بکر جلدی آؤ، میرا عمر جلدی آؤ، میرا عثمان میرا علی جلدی آؤ، میرا بلال جلدی آؤ، جلدی آؤ، دشمن ہتھے آ گئے، اے قاتل چلتی کرو اینی گردن اڑاؤ۔ نہ ای نہیں فرمایا، سونے پاک نبی فرمائے قاتل بن کے آئے دنیا دے لالچ دل میں آ کے میں اللہ دے نبی موجود ہوں، حضور دی نگاہ نبوت جو گئی ہے، نگاہ نبوت جو گئی ہے، محبت دا آرا جو چلے کفر دے رگا کبھی نہ گل، نبی دی محبت دی میرنگ جھوڑی گئی ہے، نگاہ نبوت، نگاہ نبوت قربان بنیا امام اہل سنت الشاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ نے کیا خوب لکھا ہے، فرمایا جس طرف اٹھ گئی، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، کیا اٹھ گئی نبی دی نبوت جو اٹھی ہے، اللہ دے نبی دی نبوت والی نگاہ جینے اٹھے گئی ہے، فرمینے کے اوندی بگڑی بن گئی ہے، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام۔ لوگوں ذرا سنو سنو، حضور دے خلق عظیم کو دے دے، جوان دی دھار نکل گئی ہے، چیخ نکل گئی ہے، وہ خنجر کڈھیں دا گئے آقا دے قدمہ میں رکھ دیں دے، آدھے سیاں سچ فرمائے جڑے ویلے ابو جہل وعدہ پیا کرے نہ کلے آسے، جڑے ویلے میں خنجر خریدے میں کلا ہم، زہر خریدی ہے کلا ہمی، باب علیم کلام کہیں کو پتہ کہنا، سیاں میں دے جتنے لکے ہوئے منصوبے جو تو آدھے کو لوگ سکے نہیں، اے جھوٹا نبی نہیں اے سچا نبی ہے، سیاں ہوئے میں مکہ دے اندر جیون دے رہ نہیں گیا، غلامہ کو سدو میرے ہی خنجر دے نال میری گردن لہا چھوڑے، میرے وجود دے ٹکڑے ٹکڑے کر چھوڑے، میں کو یہ سزا ملنی چاہیے دیئے۔ لوگوں سنو پر سونے پاک نبی دی رحمت قربان ونجا، اے حضور دے قدمہ دن نہ ڈھٹا ہے، مدنی سرکار نے انہیں بگلہ میں جی میں ہاتھ پا کے کھڑا کیتے، پر میں نے فضالہ میں اپنی امت کو قتل کرن واسطے نہیں آیا،
آیا میں تے اجڑے دلوں کو رنگ لاون دی خاطر آیا سونے پاک نبی نے ایویں اٹھا کے چھاتی دے نال جو لائے جہاں چھاتی دے نال لگے او میاں ان دی دنیا ہی بن گئی قبر بھی بن گئی آخرت بھی بن گئی اتھائی کے نہ پڑ دے آدھے سیاں جہاں سامنے میرے چھپے منصوبے نہیں لوگ سکے نگاہ نبوت رہتی رہ گئی ہے پر میں نے سیاں میں گواہی دینا کہری فرمایا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ سیاں گواہی دینا اللہ دے علاوہ بھی کوئی معبود نہیں گواہی دینا آپ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی دے بندے اور رسول ہیں ایمان نہ دسو سیانے بندے بیٹھے میں جدا کی گال کرنا چاہنا بیر دے منصوبے تے نظر دیں یہ دل دے وچ منصوبہ ہوندے ایک بوٹا ہوندے یہ ہوندے لڑے ہوندے بندہ ہوندے پھول دے گھندے ہوندے لڑے دے گھندے پاڑا دے گھندے یہ منصوبہ جو دل وچ تے لطیف ہے کہیں کو نظر نہیں آتا ہے ہن جڑا منصوبہ اون دے دل دے اندر ہے نگاہ نبوت کو چھپ سکیا جڑا فضول فضالہ دا منصوبہ دل دے اندر او نبی دی نگاہ نبوت کو چھپ سکیا نہیں کیا او نبی دیوار دے پیچھے نہیں دیکھ سکتے نہیں چس نہیں جٹ جی بندہ سادی جی گال کرنی ہے رات دا ٹائم ہے اندھاری رات ہے کائنات دے مومنہ دی روحانی اماں صدیقہ بنت صدیق جناب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمینے میں سونے محبوب دے واللیل واللیل زلفن اندر تیل بیٹھی لے دیا کیسی خوش نصیب اماں ہے جو حضور صلی اللہ علیہ وسلم دین موہ نبوت دے پچھو بہ کے آقا دے نال جڑ کے حضور کو تیل بیٹھی لیں دی تیل لیں دیا اما فرمی دی میں عرض کی تھی یا رسول اللہ حضور فرمایا جی میری ہوں میرا پوچھ کیا پوچھ دی عرض کن دی یا رسول اللہ میں پوچھ دیا یہ جتنے آسمان دے ستارے ہیں یہ جتی کہیں دے نہیں کہیں میں وگیا گیا یا تو سکتے بیٹھے ہو چپ تو قربان ونجا کہیں کو بکرے دا گوشت پسند کہیں کو دیسی گوشت پسند کہیں کو اور تیری چٹی پسند میں کو تاری چپ ڈاڈی پسند آ فرمانے عائشہ جی یا رسول اللہ فرمانے ہاں جو جتی آسمان دے ستارے ہیں ایہو جتی نہیں کہ میرے عمر پاک جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جناب حضرت علامہ سیالوی صاحب بیٹھو بلا تو سب باس ہوتا میں سفی کا جی چھوڑے سا جڑا بندہ پہلے بے وار سو ڈر دے ہمارے صاحب ڈرتا نہیں ہوشیار تھی دے اگے بیٹھا ہم کلا ہوں سائیں آ گئے ہوں دروشی پڑھو تو میں اگلی گل کرا سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے مومن دی اماں جو جیتی آسمان دے ستارے ہیں ایہو جیتی نیکیاں میرے عمر پاک جائے رضی اللہ تعالیٰ کچھ عقل تو فارغ ایہو جمی ہیں اللہ دے محبوب فرما دیتے اندازہ لا چھوڑے نے لوگوں عالم دین تشریف فرمائیں اللہ دا حبیب اندازے تو پاک ہوندے جو فرمیندن سچ فرمیندن جو فرمیندن کائنات ختم ہو سکتی ہے
سونے محبوب دی نبوت والی زبان تو جڑے الفاظ مبارک نکلے اندر کوئی کمی پیشی نہیں آ سکتی، کوئی شک نہیں آ سکتا۔ آسمان تے ستارے تے نظر دینا ہوتا کثیف ہے، نیک عمر سنگ دا نظر جا کے جانا حضرت عمر پاک جانا انہیں لکیا پیا قلم لطیف، لکھن والے لطیف، او جڑا رجسٹر ہے او لطیف، نیک لطیف، اندے دا محبوب دٹھے عمر سے کو سجدہ کہنے حضرت عمر جی آدرا نیک اندر دکھال اج مومنہ دی ماں پوچھ کی دن کہ ایو جتی نیکہ کہیں دے اندر گڑواں حضور فرمایا نہیں فرمایا، حضور نے فوراً جواب دیتے فرمائے نے مومنہ دی اماں جو جتی آسمان دے ستارے ہیں ایو جتی نیکہ میرے عمر پاک دیا ہیں۔ اللہ دے محبوب دا فرمان ہے عالم دین موجود ہیں، نگاہ نبوت کلوم نہ آسمان دے ستارے دی تعداد لکی ہوئی ہے نہ حضرت عمر سید نیک دی تعداد لکی ہوئی ہے۔ سیانے بندے ہیں آپ ذرا سوچو عمر سید نیک دا سونے پاک نبی کو لوک نہیں سکتے، دیوار دے پیچھے کون لوک سکتے؟ اٹھاؤ علماء دیوبند دے بہت بڑے عالم علامہ بدر عالم ترجمان و سنت دے چوتھے جلد اندر لکھی پہ کہ سونے پاک نبی مصلی تے تشریف فرماغن حضور فرمائے صحابہ صفہ سیدھا کر کے کھڑو، صفہ ٹیڑھا نہ ہومن، پیر کا پیچھا نہ ہومن، صفہ ٹیڑھا ہومن، دل ٹیڑھے تھی دیں۔ صحابی رسول نے عرض کی تھی یا رسول اللہ آپ مصلی تے تشریف فرما ہے اساں تو ہاڑے پچھوں آپ دا دیداری کرندے کھڑے سیاں تو ہاں کو پتہ ہے کہ سدے صفہ ٹیڑھے ہونے۔ سونے پاک نبی نے فرمایا صحابہ جی میں خالق کائنات نے میں کو زہری عطا فرمائیے، میں اللہ نے میں کو نبوت والی باطنی اکھ بھی عطا فرمائیے، جی میں سونا محمد کریم اکھاں دے دا ایویں میں اللہ دے نبی پیچھا بھی دے دا۔ اللہ تعالیٰ سا کو ایک دے جماعت ایک دے فرقے ایک دے مذہب کو محفوظ رکھے جڑے حضور دے علم دے بننے بدھین بے اتھے پتہ ہے دے اتھے قائلی اللہ محفوظ رکھے آمین آپ کو بھائی۔ میں خیر ذمہ واری گال نہیں پیا کریں اما عائشہ صدیقہ رو پائی ہے۔ سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے کائنات دے مومنہ دی روحانی اماں کیوں پیرونیا عرض کریں دی یا رسول اللہ ارمان کلوں پیرونیا میں دا اے سمجھ دیم جیو جیتی آسمان دے ستارے اگر ایو جیتی کہیں دیا نیکیاں ہویا تا میرے ابے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیا حوصل سیاں رو دی گانو پئیاں حضرت عمر پاک دنے کیا وج گیاں میرے ابے دنے کیا سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے عائشہ جی یا رسول اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی ساری زندگی دنے کیا ایک پاسے تیرے ابے ابو بکر صدیق دی او ایک نے کی ہجرت والی رات جھولی بنا کے میں نبی دا سر اپنی جھولی دنا رکھے میں سونے نبی دا دیدار بھی کریں داریات میں نبی دی ذات پہرائی دے داریات عمر پاک دی ساری زندگی دنے کیا ایک پاسے تیرے ابے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی او ایک نیکی جیڑی ہے ان دا مقابلہ نہیں کر سکتے اور لوگوں سنو صدیق دی اے او اعلیٰ نیکی ہے جنہ ذکر خود رب نے قرآن فرما چھوڑے داواں سی پارا ہے تیجا پاتے پہلا رکوع تے تریجی آیات سنا مچاہے بولا جی آقا سبحان اللہ سو یار خود خالق کے کائنات نے قرآن کریم انہیں کی کا ذکر فرمائے کیا فرمایا فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى
دی قسمت تو لوگو میں تے لکھواری جنری وارا تو شان انہاں دی کی پوچھدا ہے جیندیاں نال نبی سائیں دے مزارا بیشت گلو ود مدنی سائیں دا روزہ جتے پہ مانن موج بہارا پل پل فخرا جتے پہ پہنچن درود سلامی ہزارا وآخر دعوانا الحمدللہ رب العالمین.